تحریک انصاف دی حکومت توں لوکائی نوں بہت امیداں سن کہ شاید ہن حالات بدل جان تے اشرافیہ دی تھاویں عام بندے دی حیاتی سوکھی ہووے گی۔ 2 سال بیت گئے، پر بدلیا کجھ نہیں۔ اوہ عام بندہ جیہڑا پہلاں اوکھا سوکھا ہو کے دو ویلے دی روٹی دا بندوبست کر لیندا سی، اج چلھا بالن لئی در در تے دھکے کھا رہیا ہے۔ مہنگائی the graph اینا اتے جا چکیا ہے کہ غریبی دی لیک توں ہیٹھاں گزارا کرن والیاں دی گنتی ودھ رہی ہے۔ حکومت دی حالاتاں اتے گرفت اینی کمزور ہے کہ کسے منافع خور یا ذخیرہ اندوز مافیا نوں سزا نہیں دتی گئی۔ پہلاں دوائیاں دیاں قیمتاں وچ اضافہ، فیر چینی مافیا دی لمی دیہاڑی، آٹا چوراں دی لٹ مار تے ہن کھاداں دی ذخیرہ اندوزی۔ حکومت کسے تھاویں نظر نہیں آؤندی۔ ایہناں حالاتاں وچ حکومتی نالائقاں لوکائی تے تحریک انصاف وچ وتھ ودھا دتی ہے۔ اج کورونا دے عذاب جھلدے لوک جدوں پرائیویٹ ہسپتالاں تے لیبارٹریاں دی لٹ مار ویکھدے نیں تے اودوں مافیا دی جگہ تبدیلی حکومت نوں مندا بولدے نیں۔ وزیر اعظم عمران خان ہوراں نوں چاہیدا ہے کہ معاملات نوں سنجیدگی نال ویکھن، عام بندے دی حیاتی سوکھی بنان دے چالے کرن۔ اوہدیاں مشکلاں ودھن گیاں تے ردعمل وی آئے گا۔ حکومت جے ہن وی سنجیدہ نہ ہوئی تے فیر اپنا ویلا پورا کرنا تے دور دی گل، آئندہ اک وی سیٹ جتنا ممکن نہیں ہوئے گا۔ وڈے خاں ہوری خاص طور اتے بزدار سرکار دے نٹ قابل کسن، تاں جے پنجاب دے وسنیکاں دی پی ٹی I حکومت نال نفرت وچ کوئی کمی آ سکے۔